نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم آپ سرکار دا دور مبارک ایک بی بی اس دا والد علیل ہو گئے جڑا ان دا شوہر ہے وہ تجارت دے واسطے باہر نکلے سفر کافی دور ہے سفر تے ٹر گیا نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ دے اندر اس بی بی نے عرض کی تھی یا رسول اللہ میرا والد بیمار ہوئے میں اپنے والد کو جا سکنی ہوں میرے حضور صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا جے اگر صبر کریں گھر رویں اپنے شوہر دا حکم مننے والد کو نہ جاویں اللہ دو اجر عطا فرماوے گا پھر جس ویلے مرن دے ویلا قریب آیا تے حضور صلی اللہ تعالی علیہ وسلم نے پیغام پہنچایا یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ہن میرا باپ مرن دے قریب ہے حکم فرماؤ تو میں اپنے باپ کو چلی جاواں تو حضور صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا جے اگر اپنے شوہر دی مننے تے دو اجر عطا فرماوے گا رب فوت ہو گیا باپ میرے حضور دے کول خط آیا یا رسول اللہ ان تے میرا باپ فوت ہو گیا ان جا کے میت نو ویکھن دی اجازت ہے میرے حضور فرمایا جے اپنے شوہر دی مننے گی تے اللہ دو اجر عطا فرماوے گا اپنے باپ نو ویکھن دے واسطے نہ گئی شوہر واپس آ گیا پتہ چلیا کہ میری جیڑی بیوی ہے اس دا والد فوت ہو گیا ایک رات آئی کہ او بیوی جیڑی سی رات نو خواب دے اندر ستی ہے جس ویلے خواب آیا کہ باپ نو جنت دے وچ بلند مقام دے اتے ویکھ رہی ہے سونے دے کنگن پا کے بیٹھا ہے اچھا تخت لا کے بیٹھا ہے جس ویلے اے حالات ویکھے تے صبح ہی میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ دے اندر آئی آ کے عرض کر دی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم میں رات نو ویکھے ہے کہ میرا باپ جنت دے اندر بلند مقام دے اتے بیٹھا ہے جنت دے اچھا مقام لے کے بیٹھا ہے میرے نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا میں کیا سی جے اگر شوہر دی مان کے گھر بھویں گی تے دورا اجر رب تینوں عطا فرماوے گا اے جیڑا تو میری مان کے اپنے گھر دے اندر رہی ہے اپنے شوہر دی مان کے اپنے گھر دے اندر رہی ہے اللہ تعالیٰ نے تینوں وسیلہ عطا فرمایا ہے اے تو گھر دے اندر پابند رہی ہے اپنے شوہر دی مان کے اللہ تعالیٰ نے اس تیری پابندی دی وجہ دے نال تیرے والد نو جنت دے اندر بلند مقام عطا فرما چھڑے تو وارثین نو کی چاہیے ہے وارثین نو صبر دی تلقین ہے سب نو پہلے انہاں دے دل دے اندر صبر اپنے دل دے اندر وسانا اے پورا سا دے واسطے حضور دی طرف تلقین ہے